நலத்தோடு நிபாவனியே பிதாரி கா சபூத் தே ரஹே இன்ஷா அல்லாஹ் ரப் நலத்தோடு நிபாவனியே ਬੂਟਾ ਪਿਆਰ ਵਾਲਾ ਲਾ ਕੇ ਵਡਣਾ ਨਹੀਂ ਤੇ ਹੱਕ ਸੱਚ ਦੀ ਕਰਨੀ ਹੈ ਗੱਲ ਸੱਚੀ ਝੂਠਾ ਲਫ਼ਜ਼ ਜ਼ੁਬਾਨ ਜੋ ਕੱਢਣਾ ਨਹੀਂ ਤੇ ਜੋ ਵੀ ਮੰਗਣਾ ਏ ਸੁਣ ਰੱਬ ਕੋਲ ਮੰਗਣਾ ਏ ਕਿਸੇ ਗੈਰ ਅਗੇ ਪੱਲਾ ਅਡਣਾ ਨਹੀਂ ਸ਼ਾਇਦ ਦੁਨੀਆ ਛੱਡੀ ਪਈ ਤੇ ਛੱਡ ਦਿਆਂਗੇ ਸੱਚਾ ਦਰ ਅੱਲਾ ਦਾ ਛੱਡਣਾ ਨਹੀਂ ਮਾਲਿਕ ਮੇਰਾ ਖੁਦਾ ਏ ਖਾਲਿਕ ਮੇਰਾ ਖੁਦਾ ਏ ਮਾਲਿਕ ਮੇਰਾ ਖੁਦਾ خالق میرا خدا اے مالک میرا خدا اے خالق میرا خدا اے مشکل دی ہر گھڑی وچ مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دا سرا اے نہیں بولے نہیں بولے جڑا اللہ نو مندا اے بولے گا دشمن وی جڑا دشمن ہے نا او نہ بولے جڑا اللہ والا بولے گا مشکل دی ہر گھڑی وچ مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دا سرا اے مالک میرا خدا اے خالق میرا خدا اے مشکل کشا خدا حاجت روا خدا اے مشکل کشا خدا اے حاجت روا خدا اے آتش نو دیکھو کہوے عقیدہ نوٹ کیجئے گا آتش نو دیکھو کہوے گلزار او بناوے آتش نو دیکھو کہوے گلزار او بناوے فرعون نو ڈبوے موسیٰ نو بچاوے ہر ایک نبی ولی دا ساڈا کیتا نوٹ کیجئے ہر ایک نبی ولی دا ہر ایک نبی ولی دا مشکل کشا خدا اے حاجت روا خدا اے بگڑی بگڑی کون بناؤندا اے کون دیندا ہے بیٹیاں دین والا کون ہے حاجت روا خدا اے حاجت روا خدا اے اور ہجرت دی رات اپنے یاراں نو رب بچایا ہجرت دی رات اپنے یاراں نو رب بچایا تدبیر کاملا نال محبوب نو چھپایا لا تحزن دا پیغام سن کے لا تحزن دا پیغام سن کے صدیق دا حوصلہ بڑھائے حاجت روا خدا اے مشکل کشا خدا اے حاجت روا خدا اے مشکل کشا خدا اے نبی اسلام دی عظمت نا چند جملے کہ آیا مزمل آیا مدثر تہا آیا یاسین آیا دردی بکھیاں دا سکی کسیاں دا بن کے رحمت للعالمین آیا بشیر نذیر منیر آیا رب کلے آئے رب کلے آئے نور مبین آیا او قسم رب دی پچ حسین کولو کائنات تو بد حسین آیا میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو او میرے مدنی دی سیرت نو اپنا لو او سارے جگ نال مکھ پاوے پر تالو
میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او جس نو معراج دی شب جگایا گیا او جس نو معراج دی شب جگایا گیا انبیاء نو صفا چ کھڑایا گیا او جس نو معراج دی شب جگایا گیا انبیاء نو صفا چ کھڑایا گیا او جس نو کوثر دا ساقی بنایا گیا او جس نو کوثر دا ساقی بنایا گیا نام نام اس دے سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او چلتے سورج توجہ میرے آل او چلتے سورج دسن جس تو تھلے آلا محمد دی کیا شان ہے او جس تے نازل ہویا جس تے نازل ہویا رب دا قرآن ہے او مٹھے مدنی محمد دی کیا شان ہے جس تے نازل ہویا رب دا قرآن ہے نوری در تے کھڑا بل کے دربان ہے نام اس دے میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو دو جملے بڑی محبت نال سماعت کرو تے مڑ کے میرا سلام اے ایدی سوکھی جنت نہیں لبنی بنتا بیدار صحابہ دا جنت نہیں ملنی جنت کون ملنی ہے صحابہ نال پیار کردا ہے ایڈی سوکھی جنت نہیں لبنی بنتا بیدار صحابہ دا اونوں ٹکٹ نبی نے دینا ہے جڑا ہے حبدار صحابہ دا ایڈی سوکھی جنت نہیں لبنی بنتا بیدار صحابہ دا اور سب تو پہلے سائیں دے اتوں توجہ اور سب تو پہلے سائیں دے اتوں آ کے عرش ہے واری اور سب تو پہلے سائیں دے اتوں آ کے عرش ہے واری وہ ہے پاک صدیق اکبر جانے دنیا ساری او پیا شان او پیا شان قرآن دسدا اے پیا شان قرآن دسدا اے نہ کر انکار صحابہ دا ایڈی سوکھی جنت نہیں لبنی ایڈی سوکھی جنت نہیں لبنی بنتا بیدار صحابہ دا
ਉਹਨੋ ਟਿਕਟ ਨਬੀ ਨੇ ਦੇਣਾ ਏ ਜਿਹੜਾ ਹੈ ਮੁਬਦਾਰ ਸਹਾਬ